ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ واللہ راضی ہو نا؟ لو جی، پی ایس ایل دیاں جیہڑیاں چار ٹیماں نیں، اوہ فائنلائز ہو گئیاں نیں۔ چار ٹیماں جیہڑیاں نیں، اوہ پہنچ چکیاں نیں۔ تے کافی زیادہ ویراں نے کمنٹ کیتے سن وکھ وکھ کہ ایہہ ٹیم جیہڑی اگے جائے گی تے ایہہ ٹیم جیہڑی اوہ باہر ہوئے گی۔ زیادہ تر سپورٹ لاہور دی سی۔ تے لاہور بھاجی ٹائمو ٹائم ای اپنا سامان پٹا پیک کر کے تے باہر۔ لاہور، لاہور اے۔ لاہور نے اینڈ تے آ کے دوڑ بڑی ماری اے لاسٹ میچ، لیکن رب دی مرضی۔ نئیں، رب دی مرضی سی اوہ، نئیں تے کتھے اوہ ایڈا اوہناں دا ڈفیکلٹ سی کہ اوہ اینے رناں توں جتے۔ رن ریٹ the فرق سی، پر فیر وی کی کھیڈی اے یارا حیدرآباد۔ حیدرآباد سوہنا کھیڈی اے بھاجی۔ ساڈیاں جیہڑیاں میریاں چار ہن نا ٹیماں، اوہ اک سی پشاور زلمی، دوسری سی اسلام آباد یونائیٹڈ، تیسری لاہور تے چوتھی کراچی سی میری۔ میریاں دو ٹیماں باہر ہوئیاں نیں تے دو نویاں ٹیماں جیہڑیاں، حیدرآباد دی کسے نوں وی نئیں امید ہے کہ حیدرآباد آئے گی۔ حیدرآباد پہلی واری آئی اے۔ حیدرآباد نے کمال کر چھڈیا۔ بہت کمال کیتا۔ باقی ایہناں دے وچوں میں پریڈکشن کراں نا، تے دو ٹیماں ای کپ جت سکدیاں نیں، اسلام آباد یونائیٹڈ تے پشاور زلمی۔ ایہناں دوواں ٹیماں دے وچوں کوئی اک ٹیم جتے گی کپ۔ نئیں، ایہہ گارنٹی اے، ویکھ لیو۔ نئیں، پشاور دے زیادہ چانس نیں، لیکن کرکٹ کجھ وی ہو سکدا۔ جیہڑیاں اتلیاں دو ٹیماں نیں، اوہناں کول دو چانس نیں، یعنی کہ اک ہار کے وی فیر وی اک ہور اوہدے واسطے کوالیفائی کر سکدے نیں۔ تے لیکن لاسٹ جیہڑیاں دو ٹیماں نیں، حیدرآباد تے ملتان سلطان شاید، اوہناں کول موقع کوئی نئیں، اوہناں بس جتھے ہارے اوہ ٹیم باہر۔ ملتان سلطان مینوں لگدا جت جائے گی اوہناں چوں۔ باقی ویکھو ہن کی بندا وے۔ بہرحال جو مرضی اے، اوہناں کراؤڈ دی وی اوہناں آکھیا کہ فائنل واسطے۔ فائنل واسطے جی ہوئی اجازت، لیکن محسن نقوی صاحب کہن ڈئے نیں اسیں ہور رولا پاواں گے تاکہ اک دو میچ ہور دیکھیا جا سکے۔ یعنی کہ اینڈ والے جیہڑے دو کوالیفائی ہن رہ وی میں ہے گئے نیں، اک، دو تے تن، چار۔ تن چار میچ ٹوٹل رہ گئے۔ چار، پنج۔ چار میچ جیہڑے نیں اوہ بھاجی ٹوٹل رہ گئے نیں۔ تے اسیں امید کرنے آں کہ جنا وی ایہہ مثلاً کہ ہوئی اے اپنا جیہڑے پچھلے میچ ہوئے نیں، اوہناں نال تگڑے میچ ہون۔ ویکھیا آئی پی ایل دے ویکھن دی چس ہوندی اے۔ کتھے 268 رن۔ 268۔ 268 رن تے اوہ وی چھیاں بالاں توں پہلاں پہلاں۔ کیا بات اے، 268 رن چھیاں بالاں توں پہلاں پہلاں اوہناں بنا کے پنجاب والیاں اوہ ماریا۔ سوہنی اینی کھیڈی اے اوہناں دے جنے وی نا اتلے ٹاپ تھری جیہڑے نیں، اوہناں خیر کھیڈی اے۔ تے باقی پنجاب والا جیہڑا اوہنوں لقب دتا اے شیخ سید نوں، سرپنچ صاحب۔ سرپنچ صاحب۔ سرپنچ صاحب نے وی بھاجی خیر خیر جیہڑی اے نا، اوہ اننگ کھیڈ کے دس چھڈی اے۔ وعلیکم السلام۔ خیر اننگ کھیڈ کے بھاجی اوہناں دس چھڈی اے۔ تے اتلوں اسیں جیہڑیاں ٹاپ سجیسٹ کریے نا، تے پنجاب تے آر سی بی تے کنفرم نیں۔ تے دوسرے نمبر تے جیہڑیاں ہور ٹیماں ہو سکدیاں نیں، ساڈے حساب نال راجستھان رائل، تے چوتھے نمبر تے ٹیم گیس کرنا بہت زیادہ مشکل اے، کیونکہ ممبئی دے چانس نئیں اے؟ نئیں، نئیں، ممبئی تھلے وے ذرا۔ ایہدے دلی کیپیٹل دے، ایہدے یارا، اوہ جیہڑی ٹیم اے چنئی سپر کنگ، تے چوتھے نمبر تے جیہڑی ٹیم اے گجرات ٹائٹنز۔ ایہہ جیہڑیاں تن ٹیماں نیں، ایہناں دی چنگی ٹکر ہونی۔ باقی کجھ کہیا نئیں جا سکدا، کیونکہ ایہہ چنگے چوکھے میچ پئے نیں اوہناں دے۔ تھلے کمنٹ باکس دے وچ تسیں دسو کہ پی ایس ایل دے وچ کیہڑی ٹیم جیہڑی اوہ جت سکدی اے، تے دوسرے نمبر تے ایہہ دسو کہ آئی پی ایل دیاں جیہڑیاں چار ٹیماں نیں، اوہ کیہڑیاں ہو سکدیاں۔ حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو۔ ملنے آں تہانوں نیکسٹ ولاگ چ۔ رب راکھا۔